میرے پیارے محبوب علیہ السلام نے فرمایا ہے، فرمایا من صلی قبل الظہر اربعا وبعدها اربعا حرمه اللہ علی النار۔ ابن ماجہ دی روایت ہے، 11 فائدے میں اج نماز تے بیان کیتے جے۔ اللہ یاد کر لو، یاد کر لو میرے معزز سامعین، میرے محبوب نے فرمایا جڑا بندہ زور تو پہلے 4 رکعتاں پڑھ دے، اگے تے مشترکہ بیان کی دیا نا 12، فرمایا جڑا بندہ زور تو پہلے 4 پڑھدا ہے، وبعدها اربعا تے پھر 4 زور تو بعد پڑھدا ہے، 2 سنتاں دے نال 2 نفل، فرمایا 2 4 پہلے تے 4 بعد دے اندر میرے محبوب علیہ السلام نے فرمایا حرمہ اللہ علی النار، اللہ پاک اس بندے تے جہنم دی اگ نو حرام قرار دے دیں گے۔